پہلا ٹائم پڑھتا ہوں. 21 صلوات پڑھو تو آواز بلند سے پڑھو. بابا الفت صحیح تو دعا کر دی ہے. اوئے پنجاں دے در تے آ ڈکا قصیدہ نہ پڑھا میں ایک قصیدہ وہ پڑھ چھوڑا. ایک شعر میں پڑھتا ایک ہی سلوات پڑھو تو آواز بلند سے پڑھو. اساں مسلمان کو بھیرا بنایا تو مسلمان سا کو بھیرا نہ بنایا. توجہ میں کہ اسا مسلمان کو بھیرا بنایا سارا مومن دنیا تو ٹر گیا. پیش نماز اعلان کیتا بھی پنج تک بھی نماز جنازہ ہوسی جنہیں پڑھنا ہوئے ہی کو جنازہ ہوسی جنہیں آنا ہوئے جلدی آؤ. جڑے خون دے رشتے دار ان قریبی انہوں نے کہ جنازہ نہیں سے پڑھ دے کچھے آلے توجہ او بستی جام آلے ہو توجہ. بابا الفت صحیح جڑے خون دے رشتے دار انہوں نے کہ شیعہ مومن آسے نہ جنازہ نہیں پڑھ دے. بابا ان سے ہی اتھا میں کوئی یاد آیا شیر آزاد شاہ بخاری سید پردہ انہوں لکھا جو خون کے رشتوں میں وفا ہوتی بخاری تو یوسف مصر کے بازار میں کیوں بکتا. بس اسی وجہ تو میں قصیدہ لکھا. ہندی وچ میں اپنے پیر علی دی تعریف کیتی ہے تے پار والے بھراواں دے پیراں دی تعریف اس قصیدے تے. نوکی صاحب دعا کرنی بھائی سفیر ایک ہی صلوات پڑھو تے با آواز بلند سے پڑھو. اللہم صلی علی محمد و آل
جنازہ نہیں پڑھتا میں ہی دے وچ دلیلاں دتے نے دلیلاں بابا ہون سہی مودکی صاحب جڑا سارا جنازہ نہیں پڑھتا حالانکہ ڈھیر مہران ابھی ہن تو تو ہی جڑا سارا جنازہ نہیں پڑھتا اس لال میں گل کیتے میں کہا تیرا پیر جڑا میں ارمان تو لکھے حالانکہ ارمان تے شیر دا جوڑی کہنی بابا منتظر سی بابا الفت سی ارمان تے شیر دا جوڑ ہے کہنی لیکن میرے دل دا درد آئی جڑا انہاں سارا جنازہ نہیں پڑھیا میں کہا میرے پیر ارمان والا شیر یہ میرے دل کا درد میں کہا تیرا پیر بس دو شیر پڑھنے اچھا بھائی آج رات تھی سی صبح ہو سی کچھے آلے ہو عربی دے شیر اتنا بولے سی ہوں دے واسطے بات کہیں صبح ہو سی شیر ایڈا پیارا ہے توجہ ایمیں ایک رات گزری 18 ذی الحجہ رات ہو گئی صبح اللہ فرمائے جبریل جی رب جلیل میرے محبوب کو آکے ایو خم قدیر دا مقام ایتے ایتھائی دیرے لارے دیرے لگے اجن اعلان نہ ہویا پاک محمد عربی نے اپنے بھرا جناب علیہ السلام دی بلایا دا اعلان ہی نہ کیتا چار پنج بندے نبی دی کچہری چو اٹھی تے علیحدہ ونج بیٹھن او شیر نہیں بھولنا میرا پیر نبی دے ہاتھ پورا قرآن سنے دا پے اجن خم قدیر دے مقام تے پاک محمد عربی نے اپنے بھرا جناب علیہ السلام دی ولایت دا اعلان نہ کیتا اعلان تھیون تو پہلے چار پنج بندے کٹھے دی بیٹھے ایک پہلا بندہ دیکھا دے میں خواب ڈٹھے انہاں بندے پوچھا کیوں جائیں خواب ہے پہلا بندہ خواب سنا کیا دے ہاں ڈٹھا بس آخری شیر آخری راضی رہا بابا الفت سہی اور
او بسم اللہ کراں او قبلا. آخری شعر ملنگ جی میں آخری شعر بابا ہن سہی بھائی سفیر بسم اللہ کراں بی بی دا سونا ذاکر علی عباس اوس جا بسم اللہ کراں اجازت ہے سی. آخری شعر اے ہائی پہلے بندے دا خواب دوجے بندے دا خواب سنو تے میں جلدی جلدی سٹے چھوڑا. اے ہائی پہلے بندے دا خواب جو ہاتھ نپ کے علی دا نبی سوالا کو دکھیندا پے دوجے بندے ایویں ہاتھ رکھتے آئے کیا ہو پہلے بندے آئے کیا خواب تا میں ڈٹی بیٹھا اب مر گیا سر خواب تا میں ڈٹی بیٹھا جو ہاتھ نپ کے علی دا نبی سوالا کو دکھیندا پے تیں تھڈا سا کیوں کڈے دوجے بندے آکھیا مت جگر تے ہاتھ رکھ ہن میڈا خواب ہی سن دوجا بندہ خواب سنا کیا تے ہاتھ تیڈے خواب دے کوئی پتہ نہیں ایک ادھا وین پڑھدا مت ہو سکدے میری زندگی دی آخری مجلس ہوئے قاتل انعام تو رس دے پن ہکو وین ہکو وین میں صدقے تھی ونا نہیں پڑھدا جو علی اکبر دا قاتل کیویں آیا آخر چ او آیا جن دین دا کعبہ ڈھایا شمر آیا ہے یزید رے انعام دیتا ہے ادھا انعام تھوڑا ہے کم ڈھیرے یزید آدھے شمیر جتنا انعام مگدا ہے میں دینا میں کوئی کو سوال دا جواب دے جڑا تو کربلا دے میدان تے پہنچا ہاویں اکبر دے بابے دی کیڑی حالت ائی شمیر کمینا یزید پاسے دے کے کیا دے میرا بچڑا جڑا میں پہنچا حسین دے ناں تے معافی مانگ کے یزید دے شمیرا میں کوئی ہکو سوال دا جواب دے چار سال دی تھی جو پیو دی جھولی وچ بیٹھی ائی تنا تا خنجر چلایا دھی دی کیڑی حالت ائی شمیر کمینا یزید دے پاسے دے کے کیا آدم نے بچڑا منتا ہو کر دی تے وال وال پیو تے جھن اچھا صحیح یاد ہے بسم اللہ کرا میڈا من تو کر دے تے وال وال پیو تے جھن تے وال وال پیو تے جھن کو پہلے کول نہ تار سا او وال وال ہاتھ جڑے دے زندگی دا کوئی پتہ نہیں ایتھے چھوڑی وے نام سیاد دعا فرمیسن قبلہ کعبہ سوال تا کرو جنا سمر کمی نے ظلم کیتا معصومہ کے دی لاش تے گئی ہے اون دی لاش تے گئی ہے جنا ڈو ہے بازو کٹوا کے دریا دی من تے سم گیا چاچے دی لاش تے معصومہ ایک ڈکھا وین کیتے سے ہاں میرا بچڑا انہاں کو وین سنا معصومہ رو کے کیا دے میرا بچڑا میرے ابھی تے کلندرا گئی ہے وہ اسیں اجے بسم اللہ کراں بسم اللہ کراں بسم اللہ کراں زندگی دا کوئی پتہ نہیں ای ہوے وا تا سنا میرا بچا میری ادیے تے کو لندرا گئی
کہتا ہے سات سفر بامقام امام بارگاہ شہزادہ آنا محمد شانی بکر پیارے بھائی ذاکر سید آنا میں ربانی